السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة
وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم رب زدني علما. اللهم رب زدني علما. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ويطعمون الطعام على حبه مسكينا ويتيما وأسيرا. وقال النبي صلى الله عليه وسلم: من سب عليا فقد سبني. رب العالمین دی حمد و ثنا کبریائی اور بڑائی تو بعد درود و سلام امام الحرمین امام القبلتین سید الثقلین تاجدار مدینہ سرور سینہ میرے اور تہاڈے پیر و مرشد حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ساتھ گرامی تھے. محرم الاحرام دے حوالے نال عظمت صحابہ شان صحابہ دا عنوان شروع ہے. عظمت صدیق عظمت فاروق عظمت عثمان رضی اللہ عنہم اجمعین انہاں دی سیرت دا بڑی تفصیل نال تذکرہ بیان ہو چکیا ہے.
اپنے وعدہ دے مطابق شیر خدا حیدر کرار داماد مصطفیٰ سیدنا حضرت علی کہو رضی اللہ تعالی عنہ، انہاں دی شان، مقام اور عظمت دا تذکرہ بیان کرنا چاہنا۔ اللہ دے حضور دعا کریا کرو، خالق کائنات سب نو صحابہ دی سیرت تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ نبی علیہ السلام نے حضرت علی رضی اللہ تعالی عنہ دے متعلق ارشاد فرمایا، من سب علیاً فقد سبانی، میرے پیارے علی جن نے تانوں گال دیتی انہیں میں محمد نو گال دیتی، اور جن نے تانوں برا بھلا کیا انہیں مینوں برا بھلا کیا۔ بلکہ نبی علیہ السلام نے اپنے سارے صحابہ دے متعلق اپنی زبان نبوت چوں اعلان فرمایا، من سب اصحابی، من سب اصحابی فعلیہ لعنت اللہ والملائکۃ والناس اجمعین۔ کائنات والو جن نے میرے صحابہ نو گالی گلوچ کیتا، میرے صحابہ نو مندہ بولیا، انہوں نے برا بھلا کیا، انہوں نے ایمان تے حملہ کیتا، اس شخص سے اوپر اللہ دی لعنت، اللہ دے فرشتیاں دی لعنت اور پوری کائنات والیاں دی اس بندے دے اوپر لعنت ہے جیڑا نبی علیہ السلام دے یاران اور وفاداران برا بھلا کہندا ہے۔ کیوں کہ جن صحابہ نو خالق کائنات نے دنیا دے اندر جنت دے سرٹیفکیٹ عطا کر دیتے، جنت دے ٹکٹ دے دیتے، اور خالق کائنات نے اعلان فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ، محبوب جی تو آڈے صحابہ میرے تے راضی اور میں تو آڈے صحابہ تے راضی، تو آڈے یار اور تو آڈے وفادار چل دے زمین تے نے، تو میں انہاں دیاں جیباں دے اندر جنت دے سرٹیفکیٹ اور جنت دے ٹکٹ پا دیتے نے، اور خالق کائنات نے نا انہاں دے دلاں دا امتحان لیا ہے۔ حضرت ابو بکر صدیق، حضرت فاروق، حضرت عثمان، حضرت علی، حضرت امیر معاویہ اور دیگر صحابہ رضی اللہ عنہم اجمعین، انہاں دے دلان دا اللہ پاک نے امتحان لیا، اور امتحان لے کے پھر انہوں نے جنت دے سرٹیفکیٹ دیتے، جنت دے ٹکٹ دیتے۔ اللہ پاک نے اپنی مقدس کتاب دے اندر ارشاد فرمایا سب صحابہ دے متعلق، ان الذین یغضون اصواتہم
عند رسول اللہ اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم۔ خالق کائنات فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد، کہہ دیو بلند آواز نال کہہ دیو، میری زبان تے بار بار اللہ دے محبوب پیغمبر دا نام آئے گا، حضرت علی رضی اللہ تعالی عنہ دی سیرت سے حوالے نال، اور انہاں دا نام بار بار شیر خدا دا میری زبان تے آئے گا۔ آقا دا نام آئے تے درود پاک پڑھ دے جایا جے، اور حضرت علی رضی اللہ تعالی عنہ دا نام آئے تو رضی اللہ تعالی عنہ کہندے جایا جے۔ خالق کائنات فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، میں تیرے یاراں دا تیرے وفاداراں دا انہاں دے دلاں دا میں امتحان لے آئے، اور میں انہاں نو کامیابی دے سرٹیفکیٹ عطا کر دیتے نے، میں انہاں نو جنت دے ٹکٹ عطا کر دیتے نے، کیونکہ میں انہاں دے دلاں دا امتحان لے آئے۔ اللہ فرماندے نے ان الذین یغضون اصواتهم عند رسول اللہ اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم۔ آؤ نا پروانیوں نبی جو گل سنے آنجے، اللہ پاک نے نبی دے یاران دے متعلق اعلان فرمایا، کتے فرمایا اولائک ہم الفائزون، کتے فرمایا اولائک ہم المفلحون، کتے فرمایا اولائک ہم المہتدون، کتے اللہ پاک نے اعلان فرمائے اولائک ہم الراشدون۔ یار عظمت صحابہ دا تذکرہ بڑی تفصیل دے نال سماعت فرما چکے جے، آؤ میں دساں کون علی، کہہ دیو اب پھل نہیں آندہ تو انو کہہ دیو رضی اللہ تعالی عنہ۔ میرے پیغمبر علیہ السلام نے ارشاد فرمایا اے میرے پیارے علی، کوئی منافق تواڈے نال محبت نہیں کرے گا، کوئی منافق تواڈے نال عقیدت نہیں رکھے گا، اور میرے پیغمبر علیہ السلام فرماندے نے اے میرے پیارے علی، کوئی مومن تواڈے نال بغض نہیں رکھے گا، کوئی مومن تواڈے متعلق اپنے دل دے اندر کینہ تے بغض نہیں رکھے گا، بلکہ مومن تواڈے نال پیار کرنگے، مومن تواڈے نال محبت کرنگے۔ یار کون علی رضی اللہ تعالیٰ عنہ، میرے پیغمبر علیہ السلام دے سکے چچا ابو طالب دے بیٹے نے، تے ابو طالب نے میرے پیغمبر علیہ السلام دیاں مدداں بڑیاں کیتیاں نے، نصرتاں بڑیاں کیتیاں نے۔ ایک دن مکے دے چودھرے، مکے دے سردار، میرے پیغمبر علیہ السلام دے رشتہ دار ابو طالب دی خدمت دے اندر تشریف لے آئے، تے آکے آندے نے ابو طالب اپنے پتیجے نو روک دے، اللہ دی توحید دا اعلان نہ کرن، ایک مشکل کشا دا اعلان نہ کرن، ایک حاجت روا دا اعلان نہ کرن، ایک داتا دا اعلان
بیان نہ کرن تے اپنی نبوت و رسالت ساڈے سامنے پیش نہ کریا کرن تے ابو طالب انہاں نو منع کر دے روک دے کہ اللہ دے توحید نہ بیان کرن یا پھر تسی انہاں دا ساتھ چھڑ دے ہو میرے بھائی ابو طالب نے میرے پیغمبر علیہ السلام نو اپنی خدمت دے اندر بلایا تے فرماندے نے بھتیجے میں مجبور ہو گیا میرے رشتہ دار میرے کول آئے نے میری برادری والے میرے کول آئے نے انہاں مینوں منع کر دیتا روکیا ہے آ کے کہ اپنے بھتیجے نو کہہ دے اللہ دی توحید نہ بیان کریا کرن اللہ دی مشکل کشائی اللہ دی حاجت روائی دا تذکرہ نہ بیان کریا کرن تے یا پھر تسی انہاں دا ساتھ چھڑ دے ہو سونیا میں تو مجبور ہو گیا اپنی برادری تو تے میرے محبوب پیغمبر علیہ السلام نے اپنی اکھاں چوں آنسو بہائے تے آپ واپس چلے جاندے نے اپنے دل دے اندر سوچ دے نے اللہ تو ویکھ رہا ہے بیگانے تا ساتھ پہلے ہی چھڑ گئے نے بیگانے تا پہلے ہی مخالفتاں کر دے نے ان تا میرے چاچے نے میرا ساتھ چھڑنا شروع کر دیتا ہے یارو ایک وقت بھی آیا ایک دن مکے دے سردار میرے پیغمبر علیہ السلام دے خدمت دے اندر تشریف لے آئے تے آگے آندے نے بھتیجے ایک گل ساڈی سن لے اگر تینوں مکے دی ریاست چاہی دے اسی تینوں مکے دی ریاست دے دینے تینوں مکہ مکرمہ دا اسی بادشاہ بنا دینے حکمران بنا دینے اگر توانوں دولت چاہی دے تو اٹھے پیروں دے اندر دولت دے ٹھیر لا دینے اگر تسی کسے حسین و جمیل لڑکی دے نال نکاح کرانا چاندے جے شادی کرانا چاندے جے اسی تو اڈی شادی بھی کر دینے لیکن ساڑی ایک شرط ہے اللہ دی توحید نہ بیان کریا کر اپنی نبوت اور رسالت تذکرہ نہ بیان کریا کر تے میرے پیغمبر جناب محمد گل بڑے پیار والی جے بڑی محبت والی جے اور استقامت اختیار کرنے والی ہے جبکہ آج بھی لوگ کہندے نے کہ جناب کوئی اپنے کر سج بجائے اپنے کر چھاننی بجائے کوئی درباراں تے جائے کوئی عرساں تے جائے کوئی میلیاں تے جائے شملیاں تے اندر جیس قسم دا مرضی حکمران بل پاس کرن مولانا تو انو کیڑی ضرورت ہے مخالفت کرن دے اپنے گھر جو مرضی کرے ان دی اپنی مرضی ہے آؤ سنو پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو کہنے لگے مکے دی ریاست چاہی دیجئے مکے دی ریاست دے دینے بادشاہی چاہی دیجئے بادشاہی عطا کر دینے دولت چاہی دیجئے تو ہڈے پیران دے اندر دولت دے ٹھیر لا دینے اگر حسین و جمیل لڑکی نال شادی کرانا چاندے جے تو ہڈی شادی بھی کر دینے لیکن ساڑی شرط ہے اللہ دی توحید نہ بیان کریا کر اور اپنی نبوت و رسالت دا تذکرہ نہ کریا کر تسی اپنا کام کرو جو کرنا جے لیکن ساڑھے جڑے الہ اسی بنائے نے انہ دی مخالفت نہ کریا کر سنو ذرا پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم فرمان دینے او میری برادری والے ہو میرے رشتہ دار ہو میری گل ذرا نوٹ کر لو اگر تسی میرے سچے ہاتھ دے سورج بھی رکھ دے ہو تے میرے کھبے ہاتھ دے چان بھی رکھ دے ہو میں اللہ دی توحید بیان کرن تو بعد نہیں آ سکتا میں کریا جا کے میں بستی بستی جا کے میں نگر نگر جا کے میں مکے دیاں گلیاں اندر جا کے میں مکے تے پداراں اندر جا کے میں مکے تے چوکاں اندر جا کے اس بات دا اعلان کرنے لا الہ الا اللہ
اور مرکز ربانی اندر آنے والے ہو کون علی رضی اللہ تعالیٰ عنہ میرے بھائی آپ دے والد محترم ابو طالب دنیا تو جا رہے نے موت و حیات دی کشم اندر نے تے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر علیہ السلام دے خدمت اندر پریشان ہو کے آئے چہرہ اٹھیاں غم زدہ نے تے آکے آندے نے اے میرے ویر محمد چچا داد بھائی سی نا اے میرے ویر محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے ابو جی ابو طالب جڑے نے او بغیر کلمہ پڑھوں تو ہی دنیا تو جا رہے نے تے تواڈے سکے چاچا جی نے تے میرے ابو جی نے آؤ نا انہاں دی میں بھی منت کرنا او علی نو مشکل کشا کہن والے ہو علی نو حاجت روا کہن والے ہو حضرت علی رضی اللہ تعالی عنہ نو بگڑیاں پنان والا کہن والے ہو اے میرے پیغمبر علیہ السلام نو فرمان دینے سونیا نبیاں آؤ میں بھی اپنے ابو جی دے ترلے کرنا تسی بھی ترلا پا لو میں بھی ان دی منت کرنا تسی بھی انہاں دی منت کر لو میں بھی انہاں دے سامنے اپیل رکھنا تسی بھی انہاں دے سامنے اپیل رکھو میں بھی انہاں دے سامنے اپنی درخواست رکھنا تسی بھی اپنی درخواست رکھ دیو کہ میرے ابو جی جان لگیاں پڑھ لین اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ پیارے پیغمبر جناب محمد میرے مصطفیٰ دیاں تاں حلیمیاں اور کریمیاں ایسیاں سن اے تا آپ دا سکا چچا سی نا میرے آقا دی تا تمنا سی کہ کوئی بھی جہنم اندر نہ جائے کلمہ پڑھ لوے اللہ دی توحید نو قبول کر لوے اور میری ختم نبوت تے ایمان لے آکے تے سارے جنت حقدار بن جان میرے مصطفیٰ علیہ السلام نا اپنے ویر حضرت علی رضی اللہ تعالی عنہ دے نال گئے اللہ اکبر تے ابو طالب موت و حیات دی کشم درے اور سنو آج لوگ آندے نے جناب فلان دا دامن پکڑ کے فلان دا کپڑا پکڑ کے اسی چلے جاواں کے جنت اندر سانو کیڑی ضرورت ہے نمازاں پڑھن دے سانو کیڑی ضرورت ہے سال بعد روزے آمن تے روزے رکھن دی سانو کیڑی ضرورت ہے اللہ اللہ کرن دی اے جڑے اسی پیر مننے ہوئے نے جنہاں دے ہتھاں تے اسی بیعت کیتی ہے یہی سانو قیامت والے دن چھڑا لین گے اور سنو میرے مصطفیٰ دا سگا چچا ابو طالب دنیا تو جا رہے ہیں تے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنے چچا دے سرانے دے اوپر کھڑے ہوئے نے تے حضرت علی رضی اللہ تعالی عنہ بھی کھڑے ہوئے نے تے میرے پیغمبر علیہ السلام فرماؤں دے نے آنے نے چاچا جی میرے کانوے جی کلمہ پڑھ دے چاچا جی میرے کانوے جی کہہ دے لا الہ الا اللہ محمد الرسول اللہ میرے کانوے جی کلمہ پڑھ دے تے میں قیامت والے دن اللہ تے دربار اندر کھڑا ہو گے چاچا میں تواڈیاں سفارشاں کر دیواں گا اللہ تانوں جنت دا سرٹیفکیٹ عطا کر دے گا چاچا جی تسی میریاں بڑیاں مدداں کیتیاں نے میریاں بڑیاں نصرتاں کیتیاں نے تسی میرے نال بڑا پیار کیتا ہے میرے نال بڑیاں محبتاں کیتیاں نے تے سردار ابو طالب کہن لگے اے میرے بھتیجے میں سمجھنا اللہ دی توحید سچی ہے تہاڈی نبوت و رسالت سچی ہے تہاڈا دین سچا ہے
لیکن میں جان لگیا اگر کلمہ پڑھ لیا میں تہاڈے دین نو مان لیا تے میرے رشتے دار مینوں تانے مارن گے مینے مارن گے او ویکھو جان لگا اپنے باپ دادے دے دین نو چھڈ کے بھتیجے دے دین نو قبول کر لیا سو اللہ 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 میرے بھائی ذرا توجہ فرمایا جے چاچے نے کلمہ نہیں پڑھیا تے میرے بھائی موت و حیات دی کشمکش اندر نے چاچا میرے پیغمبر علیہ السلام دے چہرے نو تکدا جا رہا ہے تے میرے محبوب پیغمبر علیہ السلام نے اپنے چاچے دے چہرے نو ویکھ رہے نے تے میرے نبی دیاں اکھاں چوں آنسو نکل آئے تے حضرت علی رضی اللہ تعالی عنہ دیاں اکھاں چوں وی آنسو نکل آئے آقا پریشان ہو گئے خالق کائنات نے اپنا قرآن نازل کر دیتا فرمایا سونیاں کیوں پریشان ہوندے جے کیوں کم زدہ ہوندے جے انکا لا تہدی من احببتا ولیکن اللہ یہدی من یشاء سونیاں تہاڈا کام ہے تبلیغ کرنا تہاڈا کام ہے تبلیغ کرنا وعظ و نصیحت کرنا میری توحید دی دعوت دینا اور اپنی نبوت و رسالت انہاں دے سامنے پیش کرنا ہدایت تیرے اختیار اندر نہیں ہدایت کندے اختیار اندر ہے بولو آج کئی آندے نے مولوی جی تہاڈیاں وعداں چو اثر ختم ہو گیا تہاڈیاں وعداں چو اثر نہیں رہا اور میں پوچھنا میرے مصطفیٰ علیہ السلام دی زبان نالوں کسے دی زبان مٹھی ہو سکتی ہے اب بولو آقا دی زبان جیسی تاثیر والی زبان اس روئے زمین تے کسے دی ہو سکتی ہے نہیں ہو سکتے سکا چچا دنیا تو جا رہا ہے مدد کرنے والا ہے نصرت کرنے والا ہے لیکن جان لگے کلمہ نصیب بولو کلمہ نصیب نہیں ہویا کل مقدرہ تو بغیر نصیبہ تو بغیر نہیں بندی ایک صاحب دل نے کیا ہے نا لگانے جنت کوثر نہراں اللہ سانو بھی قیامت والے دن حوض کوثر دا پانی نصیب فرما اچھی آمین کہہ دیو اللہ جنت دا داخلہ نصیب فرما اللہ ویکھلا تیرے بندے موسم دی شدت حدت برداشت کر دینے اے نہیں ویندے کہ مرکز اندر اجے ٹھنڈک نہیں تے نہیں جانا لیکن پھر بھی اللہ پیار نال آندے نے اللہ قیامت والے دن مینوں اور میرے انہاں دوستانوں قیامت والے دن حوض کوثر دا پانی نصیب فرما لگن جنت کوثر نہراں تے دوروں آمن والے تے حکم نبی دا موڑن سکا چچا حکم نبی دا موڑن والے تے رب نے دور نکال لے تے عربوں حبشوں شام عراقوں تے چانن گیا آگے رے تے بھاج نصیب نبی تے چاچیں جڑے رہ گئے وچ ہنیرے ایک اور صاحب دل نے اپنی زبان جو بڑا پیارا ترجمہ کیتا ہے جنہاں نے میرے مصطفیٰ دی تابعداری کی تھی اطاعت کی تھی وہ کوئی حبشے جو چل کے آیا کوئی روم جو چل کے آیا کوئی فارس جو چل کے آیا کوئی یمن جو چل کے آیا تے جنت دا حقدار بن گیا تے کئی مکہ مکرمہ اندر رہ کے بھی میرے مصطفیٰ دے رشتے دار یا بیگانے انہوں نے بھی کلمہ نصیب نہ ہویا آندے نے جو لڑ لگیاں سو تر گئیاں او پار سلامت گئیاں اس نگر جس چاہتی پائیے او گناہگار نہ رہیاں
تے جس نے نا فرمانی کیتی ہے تے کام کیتے من مانی او قد پار سلامت گئیاں او گھر کو ہویاں وچ پانی تے آؤ لوگ غور کرنا آؤ لوگو ٹکٹ خریدو تے کھڑا جہاد محمدی تے پھر نہ کہنا خبر نہ ہوئی ہے تے سنو آواز محمدی کون علی آواز نہیں آئی ہے پھر کہہ دیو اے دیواراں چھڑ دیو نوجوانوں دیوار چھڑ کے بیا کرو ٹیک نہ لگایا کرو کوئی بیمار ہے کوئی پریشان ہے ان کو تکلیف ہے اگے آ جاؤ وہ تو دیوار نہ ٹیک لگا سکتا ہے دیوار نہ ٹیک لگائیے تے نیندی دعوت ملتی ہے کون علی آواز نہیں آئی اجے کون علی بلند آواز نال کہو لوگ آندے نے جی اہل حدیث اور اہل سنت حضرت صدیق دی شان بیان کردے نے حضرت فاروق دی شان بیان کردے نے حضرت عثمان دی عظمت بیان کردے نے حضرت امیر معاویہ دی سیرت بیان کردے نے اور دیگر صحابہ دی تے حضرت علی رضی اللہ تعالی عنہ دی شان عظمت مقام بیان نہیں کردے اللہ جلال دی قسم ہے جس طرح ساڑھے سینے اندر ساڑھے دل اندر دوسرے صحابہ دا پیار ہے محبت ہے اسی طرح ہی ساڑھے سینے اور دل دے اندر حضرت علی رضی اللہ تعالی عنہ دا پیار ہے اور محبت ہے کون علی جے تسی نہ بولے میں آگے نہیں چلنا کون علی اجے آواز نہیں آئی کون علی رضی اللہ تعالیٰ عنہ کون علی ہے عرفات اعلیٰ علی کون علی ہے عظمت والے علی کون علی شان والے علی کون علی مقام والے علی کون علی میرے مصطفیٰ دے دماد علی کون علی حضرت فاطمہ دے شوہر خامد علی یارو کون علی میرے پیغمبر علیہ السلام دے ویر چچا ذات بھائی علی یار کون علی جنت حقدار علی کون علی حسنین کریم دے ابو جی علی رضی اللہ تعالیٰ عنہ یارو ایک دن حضرت سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ او بیٹیاں والے ہو کل میری محبت نال سنے آنجے پیار والی سنے آنجے میں تے کہتے کہ دعا بھی کر کے جاواں گا کہ جیڑیاں پہن ویران تو ترس رہیاں نے اللہ انہوں نے نیک ویر عطا فرمائے سالے ویر عطا فرمائے جیڑے ماں پہ بیٹے تے بیٹیاں تو ترس رہنے اللہ انہوں نے بیٹے عطا فرمائے بیٹیاں عطا فرمائے میرے بھائی حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ ایک دن ناراض ہو کے تے مسجد نبوی دے اندر چلے گئے نے اللہ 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 تے میرے پیغمبر علیہ السلام نے آئے تشریف لے آئے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے گھر دے اندر کہ حضرت سیدہ فاطمہ میرے مصطفیٰ نوں دیکھ کے کھڑیاں ہو جاندیاں نے اب ایک لے میرے نبی علیہ السلام نے بیٹیاں نال پیار کرن دا طریقہ دسے آئے بیٹیاں نال محبتاں کرن دیاں طریقے دسے نے تائیں لوگ آندے نے یار جن دی بیٹی سکھی ہے ان دی چاد سکھی ہے جن دی بیٹی دکھی ہے ان دی چاد دکھی ہے انہاں بیٹیاں والیاں دے کولوں پوچھ لو جنہاں دیاں بیٹیاں دوسرے گھراں دے اندر جاندیاں نے تے پریشان نے آئے دن لڑائی جھگڑیاں دے معاملیاں دے اندر والدین دیاں چار دیواریاں دے اندر آ جاندیاں نے آؤ ذرا توجہ فرماؤ نا میرے پیغمبر علیہ السلام نے حضرت علی رضی اللہ تعالی عنہ دے چار دیواری دے اندر کھڑے ہوئے نا
تے حضرت سیدہ فاطمہ پریشان پریشان نے، اے کون فاطمہ ہے جن دے متعلق میرے پیغمبر نے فرمایا ہے فاطمہ میرے دل دا ٹکڑا ہے، فاطمہ میرے دل دا گوشہ ہے، جن نے میری بیٹی فاطمہ نو ستایا انہیں مینوں ستایا، جن نے میری بیٹی فاطمہ نو تنگ کیتا انہیں مینوں تنگ کیتا۔ میرے بھائی آپ جدو اندر داخل ہوئے حضرت سیدہ فاطمہ کھڑیاں ہو گئیاں، ابو دے گلے مل دیاں نے میرے بھائی تے میرے پیغمبر علیہ السلام دے پیشانی دا بوسا لیندیاں نے، تے جدو حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہ میرے مصطفیٰ دے گھر اندر جاندیاں تے میرے آقا اپنی بیٹی نو ویکھ کے کھڑے ہو جاندے تے اپنی بیٹی فاطمہ دی پیشانی دا بوسا لیندے، اللہ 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 تے پریشان ہو کے فرماندیاں نے ابو جی آج حضرت علی ناراض ہو کے گھروں نکل گئے نے تے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نا مسجد نبوی اندر گئے تے مسجد نبوی دا سین کچا، مسجد نبوی دا بولو مسجد نبوی دا سین کچائے تے شیر خدا حیدر کرار حضرت علی مرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ مسجد نبوی دے کچے سین دے اوپر ستے ہوئے نے لیٹے ہوئے نے اور آپ دے جسم مبارک دے گرد و غبارے مٹی لگی ہوئی ہے تے میرے پیغمبر علیہ السلام نے حضرت علی نو جا کے ویکھیا انج کر کے بادو تو پکڑیا نا تے جگایا تے حضرت علی رضی اللہ تعالی عنہ نے میرے مصطفیٰ نو دے چہرے نو ویکھیا، پتہ چل گیا نا کہ سیدہ فاطمہ نے شکایتاں لا دیتیاں ہون گیاں تے نبی علیہ السلام نے میرے کول تشریف لے آئے نے، آقا بڑے پیار نال تے بڑی محبت نال فرماندے نے ابو تراب اے مٹی دے باپ کھڑے ہو جاؤ میں تانوں گھر لے جانا چاہنا۔ میرے پیغمبر علیہ السلام نے او جوائیاں والے ہو دماداں والے ہو ایویں اپنے دماداں نو نہ چھڑکیا کرو، ایویں اپنے جوائیاں دے اوپر بہتان نہ لایا کرو، ایویں اپنے دماداں نو تنگ نہ کریا کرو، اپنے جوائیاں نو نہ ستایا کرو۔ آوے خلو نا میرے مصطفیٰ نے دنیا دے رہن دے طریقے دسے جے سلیقے دسے جے، میرے پیغمبر علیہ السلام نے حضرت علی نو ڈانٹیا نہیں کہ تسی میری فاطمہ نال لڑائی کیوں کر کے آئے جے، جھگڑا تواڈا کیوں ہویا ہے، آپ نے انہوں نے بادو تو پکڑیا تے میرے محبوب پیغمبر علیہ السلام نے گھر تشریف لے آئے تے جگاں دے پیر علیہ السلام نے حضرت فاطمہ دی تے حضرت علی دی سلو کرا دیتی ہے۔ یار نبی دی سیرت عمل کریں تے لڑائیاں ہوندی جائیں نہیں، جھگڑے ہوندے ہی نہیں تے لوگ آندے نے ماپے گھر بچیاں دا بسان دے نے، ماپے گھر بچیاں دا آباد کر دینے تے ماپے بعض دفعہ ایسے ماپے بھی ہوندے نے کہ اپنیاں گھر اپنیاں بچیاں دے گھرانوں برباد آپ ہی کر دیندے نے۔ ویکھ لے میرے نبی دا درس میرے پیغمبر دا سبق، میرے پیغمبر علیہ السلام نے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ دے گھر لے جا کے سلو کرا دیتی ہے۔ میرے بھائیوں اگے چلیے کون علی رضی اللہ تعالی عنہ ایک دن میرے پیغمبر علیہ السلام دے توجہ کرے آجے ایک دن میرے پیغمبر علیہ السلام دے خدمت دے اندر لونڈیاں غلام آئے نے تے میرے پیارے علی رضی اللہ تعالی عنہ روزانہ دیکھ دے نے کہ حضرت فاطمہ خود چکی چلان دیاں نے کر دے اندر تے آٹا بنا دیاں نے، آٹا بنا کے
کے پھر گھر والوں واسطے روٹی پکاندیاں نے۔ تے آپ نے ایک دن دیکھیا نا کہ حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہ دے ہتھاں دے اوپر نشان پہ ہوئے نے، اور میرے بھائی حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ دا جڑا کھو میٹھا آپ نے خرید کے مسلمانوں واسطے وقف کر چھڈیا سے، اوتھوں پانی اپنے کندھیاں تے اٹھا کر کے لے آندیاں نے۔ پتہ یہ لگا کہ گھر دی چار دیواری اندر بیوی نو کام کرنا چاہیے، کاروبار کرنا چاہیے، روٹی پکانی چاہیے، کھانا پکانا چاہیے، گھر دی صفائی کرنی چاہیے، یا کو ہنر انہیں سکھے آئے انہوں گھر دی چار دیواری دی اندر کمائی بھی کرنی چاہیے۔ آؤ ذرا توجہ فرماؤ نا، حضرت علی رضی اللہ تعالی عنہ فرماؤں نے فاطمہ آج پیارے پیغمبر علیہ السلام دے خدمت اندر تیرے ابو جی کول کچھ غلام تے کنیزاں آئیاں نے، جاؤ انہاں کولو خدمت واسطے کوئی غلام لے کے آؤں، کوئی لونڈی لے کے آؤں۔ حضرت سیدہ فاطمہ میرے پیغمبر علیہ السلام نے خدمت اندر چلیاں جاندیاں نے، تے میرے پیغمبر نے ویکھیا خیر نال میری بیٹی آئی ہے، خریت نال میرے دل دیا ٹکڑیا آیا ہے، تے انج کر کے حضرت سیدہ فاطمہ نے میرے پیغمبر علیہ السلام نو اپنے ہاتھ مبارک وکھائے، او بیٹیاں والے ہو دل تھام کے سنے آنجے ہاتھ وکھائے، ابو جی ویکھ لو چکی چلا چلا کے میرے ہاتھاں تے نشان پہ گئے نے، اور پانی اٹھا اٹھا کے میرے کندھیاں تے نشان پہ گئے نے۔ ابو جی پتہ جے میں پانی کتھوں لے آنی ہاں؟ تھنا میلاں تے کھوشا عثمان غنی دا رضی اللہ کہہ دیو، اچھی کہہ دیو، تینا میلاں تے کھوشا عثمان غنی دا جتھوں پانی میں بھر لے آواں، تینا میلاں تے کھوشا عثمان غنی دا جتھوں پانی میں بھر لے آواں، کرتا پھٹیا موٹیاں تو ابو مشک جتھے میں چاواں، کچھ کرتا پھٹیا ٹھٹھا سی حضرت یار تیری بیٹی تیرے دروازے تے آئے اندہ کرتا پھٹیا ہوئے تے ٹانگے لگے ہون تے ماں کہے گی کہ میرا سب کچھ بکدہ بک جائے، باپ کہے گا سب کچھ جامدائے جائے، میں اپنی بیٹی نو نئے کپڑے بنا کے دینے نے، میں اپنی بیٹی نو نئے جوتے خرید کے دینے نے، میں اپنی بیٹی دی پریشانی نہیں ویکھ سکدا۔ حضرت سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا فرماؤندیاں نے تینا میلاں تے کھو شاہ عثمان غنی دا جتوں پانی میں بھر لے آواں، تے کرتا پھٹیا موٹیوں تو ابا تے مشک جتھے میں چاواں، کچھ کرتا پھٹیا ٹھٹھا سی حضرت جتھے رگڑ مشک دی آوے، اے بیٹی یارو پاک نبی دی تے عجب پوشاکاں پاوے، ابو جد میں سر پانی چاواں نت تاریاں ٹاکیاں لاواں، ادب و شرموں میں نال شرم لے تے پاسے ٹاک دی جماواں، ابو جی مینو خدمت واسطے کوئی غلام دے دیو، کوئی لونڈی دے دیو، تے میرے آقا فرماؤندے نے فاطمہ
لیٹ آئی ہیں تیرے آن تو پہلے میں لونڈیاں تے غلام تقسیم کر چکے ہوں ہاں ہاں آویخ لائیں حضرت علی رضی اللہ تعالی عنہ نے سیدہ نو پیجے آئے تے مینوں تینوں ایک وظیفہ ملن لگائے مینوں تینوں ایک انمول وظیفہ ملن لگائے میرے آقا فرماؤں نے فاطمہ لیٹ ہو گئی ہیں تیرے آن تو پہلے لونڈیاں تقسیم ہو گئیاں نے غلام تقسیم ہو گئے نے ہاں ہاں جدوں تو رات نو کاروبار کر کے اپنے بستر تے لیٹ جاویں تے ذکر اذکار کریں تے انہاں ذکروں دے اندر تو 33 دفعہ پڑھ لیا کر صبح بولو سنو جنہوں میرے مصطفیٰ دی زبان نبوت یقین ہے جس دا عقیدہ ہے کہ زمین اپنے مقام تو حرکت کر سکتی ہے آسمان بدل سکتے نے پہاڑ ریزہ ریزہ ہو سکتے نے کائنات دا نظام درم برم ہو سکتا ہے مکہ مدینے والے مصطفیٰ دا فرمان بولو مکہ مدینے والے مصطفیٰ دا فرمان جھوٹا نہیں ہو سکتا آقا کہہ رہے نے فاطمہ رات نو سون لگیاں اور رات نو سون لگیاں ٹیکے لگوانے والوں رات نو سون لگیاں نیندیاں گولیاں کھانے والوں کدی میرے مصطفیٰ علیہ السلام دا فرمان سامنے رکھو اور اس آیت نو پڑھیا کرو وَالنَّجْمِ إِذَا هَوَا پھر کہہ دیو پھر کہہ دیو پھر کہہ دیو ٹھنڈ پہ جائے وَالنَّجْمِ إِذَا هَوَا مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَا وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَا إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ آقا جدو بول دے نے رب دے آڈر نال اللہ دے حکم نال اللہ اللہ پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا فاطمہ جدو رات نو اپنے بستر تے سون لگے اور ذکر اذکار کر کے اپنے بستر تے لیٹ جائیں تے تو 33 دفعہ پڑھ لیا کر سبحان وعد نہیں آئی یار تسی بھی موسم دی شدت برداشت کر رہا ہے جے میں بھی کر رہا ہوں اللہ تعالیٰ اس مرکز نو ٹھنڈیاں فرمائے کچھ کہہ دیو انشاءاللہ اگلے سال ہو جائے گا میں ہر جمعہ یہ بات کہہ رہا ہوں اللہ قبول کرے گا نا کسے جمعہ تا دعا قبول کرے گا نا انشاءاللہ اگلے سال مرکز اندر ایسی لگے ہوں گے اللہ دی رحمت نال تو میرے بھائیو ذرا توجہ فرماؤ آقا نے فرمایا فاطمہ رات نو سون لگے ہوں 33 دفعہ کی پڑھیا کر بلند آواز نہ سبحان اللہ 33 دفعہ پڑھ لیا کر الحمدللہ تے 34 دفعہ پڑھ لیا کر اللہ پڑھ لو جنہاں تو اڈا رب اچھا ہے اللہ شہادت انگلی کھڑی کر کے اللہ اکبر اللہ اکبر اے میری پیاری بیٹی فاطمہ جدو رات نو سون لگے اے وظیفہ کر لیا کر میں تینوں یقین کامل نال کہہ رہا ہوں اللہ سارے دن دیاں تیریاں تخاوٹاں دور کر دے گا کون علی کہہ دیو کون علی عثمان علی تو لکھ جان ہومن کہہ دو سبحان اللہ عثمان علی تو لکھ جان ہومن لکھ جان بھی اونا تو قربان کرن اصحاب نبی دے پیا سارے بولو اصحاب نبی دے میں پچھلے جمعے بھی کیا سی
کہ جتنی توہین شان صحابہ دی اس دور حکومت اندر ہوئی ہے اور اس وزیر اعلیٰ دے دور اندر ہوئی ہے، اللہ ذو الجلال دی قسم ہے اس دی مثال ماضی چ بولو اس دی مثال ماضی چ نہیں ملتی۔ حکمرانہ نے خود سبیلاں لگائیاں، حکمرانہ نے خود کھانے پکائے، حکمرانہ نے خود مشروبات تقسیم کروائے۔ سنو صدا بادشاہی کندی ہے، بولو صدا بادشاہی کندی ہے؟ جیڑا صحابہ دے گستاخاں دی مدد کرے گا، نصرت کرے گا، وہ کوئی عام آدمی ہوئے یا حکمران ہوئے، وہ اس کائنات تو جائے گا تو ذلیل و رسوا ہو کے جائے گا انشاءاللہ۔ نبی دے یاراں واسطے ساڑی جان بھی قربان ہے، بولو ساڑی جان بھی، اسی اپنا تن من تن نبی دے یاراں دی عظمتوں سیرتوں قربان کر دے مانگے، اور پاکستان دے حکمرانہ نو ڈنکے دی چوٹ کہاں گے کہ جیڑا صحابہ دا دشمن ہے وہ ساڈا دشمن ہے، جیڑا صحابہ دا ویری ہے وہ ساڈا ویری ہے، جیڑا صحابہ نال پیار نہیں کردا، محبت نہیں کردا، صحابہ نو جنتی نہیں ماندا، میں اور میرے ساتھیوں نو جنتی تسلیم نہیں کردا۔ حضرت علی کہہ دے ہو میں انہاں مولویاں چو نہیں کوئی اپنے کار چھاج بجائے تے کوئی چھان نہیں بجائے، جو حق بات ہے جب تک میرے جسم اندر جانے انشاءاللہ وہ بات میں کردہ رہاں گا، اور میرا ایمان ہے تندی بات مخالف سے نہ گھبرا اے عقاب، یہ تو چلتی ہے تجھے اونچا اڑانے کے۔ مریم صاحبہ اے صدا بادشاہیاں نہیں رہنیاں، صدا وزارتی اللہ نہیں رہنیاں، تو تا ویسے ہی میرے پیغمبر دے فرمان دے خلاف حکمرانی کر رہی ہیں، کیونکہ میرے پیغمبر نے فرمایا ہے کہ جس قوم دی حکمرانی عورت کرے گی وہ قوم کامیاب، بولو کیوں بھی فیل ہو رہا ہے کہ کامیاب ہو رہا ہے جی، فیل ہو رہا ہے نا، فیل ہو رہا ہے، پس رہا ہے سفید جیڑا درمیانہ طبقہ ہے وہ پس رہا ہے حالات کے اندر، لانے یہ نہ قرضہ دے رہی ہیں، مکان بن رہا ہے، فلاں ہو رہا فلاں ہو رہا ہے، تو بہرحال میں نے اپنے پیغمبر دا فرمان یاد ہے، آقا نے فرمایا ہے کہ جس قوم دی حکمرانی عورت کرے گی وہ قوم کامیاب نہیں ہو سکتی۔ یہ صدا بادشاہیاں بولو یہ نہیں رہنیاں تو آڈے کولے، یہ تھے بڑے بڑے آئے، تو آڈے تو بڑے آئے، تو آڈے تو بڑے آئے، جڑے آندے سن سانوں کو پوچھ نہیں سکتا، وہ بھی رہ تے تسی بھی رہنا نہیں، لیکن اللہ دا قرآن اور میرے مصطفیٰ دا فرمان قیامتیاں دیواراں تک رہے گا انشاءاللہ۔ تو بات لمبی ہوگی، اصحاب نبی دے پیارے نے جنہ تن من نبی تو وارے نے کی شان دساں امی عائشہ دا، امی عائشہ دے دشمنہ دیاں سبیلاں لگانے والوں کی شان دساں امی عائشہ دا، جن دی شان دے وچ قرآن آیا، جن دے در اقدس دے چل چل کے جبریل بھی کرنا سلام آیا۔ اصحاب نبی دے پیارے نے جن تن من نبی تو وارے نے، ابو بکر عمر دی سنو سنو، ابو بکر عمر دی شان لوگوں کیویں بیان کراں کیویں بیان ہوئے، عثمان علی تو لکھ جان ہون، لکھ جان بھی انہاں تو قربان کراں، اے تے سارے رب دے صحابہ، اے تے سارے رب دے ولی نے،
میرے نبی دیاں اکھیاں دے تارے نے اصحاب نبی دے پیارے نے جنہ تن من نبی تو وارے نے کون علی رضی اللہ تعالیٰ عنہ خیبر دے 9 قلعے نے کنے 9 8 فتح ہو گیا تے 9واں فتح نہیں ہو رہا نبی علیہ السلام نے فرمایا کہ کل میں ایسی شخصیت نو ایسی ہستی نو میں جھنڈا پکڑا مانگا کہ جن دے ہتھوں اللہ خیبر نو فتح کر دے گا ان سے صحابہ نو یقین سی کہ خیبر فتح ہو ہی جانا ہے جنوں بھی اللہ دے محبوب پیغمبر نے جھنڈا پکڑا دیتا خیبر فتح ہو جانا ہے صبح دن چڑھیا صحابہ تشریف فرمانے حضرت صدیق حضرت فاروق حضرت عثمان اور دیگر صحابہ تشریف فرمانے ہر ایک دی تمنا جھنڈا مینوں ملے ہر ایک دی خواہش جھنڈا مینوں ملے لیکن گل مقدراں تو بغیر بولو گل قسمت تو بغیر نہیں بندی میرے مصطفیٰ نے انج کر کے چاتی مار کے دیکھیا کہ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نظر نہیں آ رہے تے آقا فرماؤں دے نے این علیون مینوں دسو میرا علی کتھے میرا پیارا کتھے میرا دماد علی کتھے میرا شیر خدا کتھے میرا حیدر قرار کتھے صحابہ دے نے سونے انہاں دیاں اکھاں دکھ دیاں نے انہاں دیاں اکھاں خراب نے آقا نے فرمایا میرے علی نو بلا کر کے لے آؤ بلا کر کے لے آندا گیا تے میرے پیغمبر علیہ السلام نے انج کر کے نا اپنا لعاب نکالیا جڑا لعاب کوڑے کھوج پہ جائے کوڑا کھو مٹھا ہو جائے جڑا لعاب میرے بھائی ابو بکر صدیق دے اڈی تے لگ جائے اڈی دیاں درداں ختم ہو جان جڑا لعاب میرے بھائی جتھے بھی میرے آقا لام دے نے اللہ اتھے شفا عطا کر دیندا ہے میرے پیغمبر علیہ السلام نے اپنا لعاب نکالیا تے حضرت علی دیاں دکھ دیاں اکھاں تے لا دیتا اللہ نے فوراً پیارے علی نو شفا عطا کر دیتی آپ نے حضرت علی رضی وقت ہو گیا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے جھنڈا پکڑایا فرمایا جاؤ علی اللہ خیر کرے گا آج 9واں قلعہ بھی فتح ہو جائے گا مرحب آپ دے مقابلے اندر آیا کہنے لگا علی تسی خشک روٹیاں کھان والے ساڑھا مقابلہ کرنے واسطے آئے جے اللہ اللہ نالندر میں نے خیبر دی زمین جان دیئے میں قربان جاواں حضرت علی رضی اللہ تعالی عنہ نے جیڑے الفاظ کہے مرحب میری ماں نے اور میرے مصطفیٰ نے میں نے شیر خدا حیدر قرار دا لقب عطا فرمایا ہے جرا مقابلے اندر آتا سائی انہیں حضرت علی رضی اللہ تعالی عنہ تے وار کیتا آپ نے اندھے وار نو روکیا پھر آپ نے اندھے تے وار کیتا اور اس ظالم نو آپ نے جہنم رسید کر دیتا شام ملک چوں ایک بندے نو پتہ چلیا کہ حضرت علی رضی اللہ تعالی عنہ نے مرحب نو جہنم رسید کر دیتا ہے یہ آیا آکے کی ویندہ ہے کہ حضرت علی رضی اللہ تعالی عنہ خشک روٹی دے ٹکڑے پانی اندر بھگو بھگو کے کھا رہے نے او صحابہ دی سیرت تے حملہ کرنے والوں خشک روٹی دے ٹکڑے پانی اندر بھگو بھگو کے کھا رہے نے سالن بھی موجود نہیں یہ پیچھے ہٹ کے نا انج غور نال حضرت علی نو دیکھ رہا ہے آپ سمجھ گئے آپ نے فرمایا آنے والے میں نو دیکھنے والے اسی جدو میدان جہاد اندر جانے ہیں اسی جسمانی طاقت نال نہیں لڑ دے روحانی طاقت نال لڑنے ہیں ساڑھی میدان جہاد اندر مدد کون کر دا اللہ ایک دن نا آپ عید دا دینے تے خشک روٹی دے ٹکڑے پانی اندر بھگو بھگو کے کھا رہے ہیں تے پوچھن والا آندہ علی آج تا عید دا دینے
لوگاں نے بڑے پیارے کھانے پکائے نے، اچھے کھانے پکائے نے، تو تسی عید والے دن بھی خشک روٹی پانی اندر بھگو بھگو کے کھا رہا ہے جے۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ دیاں اکھاں چو آنسو نکل آئے، کہنے لگے پوچھنے والے ساڈی ہر اس دن عید ہوندی ہے جس دن ساڈے کولوں کوئی گناہ نہ ہونے، جس دن ساڈے کولوں کوئی، ساڈیاں تا راتاں گناہ اندر گزر رہی ہیں، ساڈے دن گناہ اندر گزر رہے ہیں، اسی دن رات اللہ دیاں حداں نو توڑ رہے ہیں، لیکن پھر بھی خالق کائنات میرے تواڈے اوپر پھر بھی راضی ہے۔ میرے بھائیو آؤ تہیا کرو، عزم کرو کہ صحابہ دی سیرت تے عمل کرنا ہے، اطیع اللہ و اطیع الرسول تے عمل کرنا ہے، زندگی دیاں راتاں، زندگی دے دن، زندگی دے لیل و نہار گزارنے نے تے قرآن و سنت دے مطابق گزارنے نے۔ اللہ میری حاضری اور تہاڈی تشریف آوری اللہ اپنے دربار اندر قبول فرمائے، ذریعہ نجات بنائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔